نال گلاں پہ کر دی یکدم اکھ کھلی بابا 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 میری شہزادی سنبھالے بیٹا سنبھلو فرمایا میرا بابا کتے اے ہون میرے بابا کول آن میں بابا جولی چ بٹھایا ہے میرے بابا میں پیار کر رہے ہیں میرے بابا میں نکھے میں اپنی بیٹی نو لین آیا جس لئے خواب سنائیے اس لئے شہزادی پڑھے ان للہ ملو میری دھینو میری دھی دا جا خرید جی میں سادات مظلوم ہیں انہیں ندی تاریخ بھی مظلوم ہے جناب فضادے نے اٹھو اٹھیے ماں دی جھولی چوں دیوار تے ہتھ رکھ دی زندان تے بغیر سہارے دے نہیں ٹر سکتے اجو دیوار نال جا بیٹھی وکری جا کے جناب متکلمہ بالقرآن موسم سادات سین فضا فرمیندے نے میں بھی نال گئی ہوں گلوں پہ کر دی مٹیاں تے بیٹھ کے بیٹھی انہیں دیوار آلے پاسے منہ گئے مٹیاں تے بیٹھ کے جناب فضا دن میں کنڈ پیچھے کھلو کے انہیں چھکیاں جی میں نمازی رکھوں میں قریب تو سنا معصومہ کے پہ آگیا یدی میں کن لے تو لے پہ دی او میرا رحمان و رحیم اللہ او میرا سمیع بصیر اللہ میرا اللہ میں تیرے محبوب دے پتر دی دھیاں اللہ تیری ذات گواہے میری عمر تو چوکے دکھ آئے میں اف نہیں کی تھی میں صابر بابا دی صابرہ بیٹی ہوں لیکن میرا اللہ جو میں تھک پہ ہوں میرا اللہ تو میری دادی زہرہ دا واسطہ رد نہیں نہ کردہ حضادی ایتھے گل پہنچیے تھے کڑیاں لے ہاتھ چالے رسیاں لے ایتھے رکھے اللہم بحق جدتی فاطمہ الزہرہ اے میرا اللہ میری دادی زہرہ دے خالی بلڑ دا واسطہ اجمن بابا ملا ادھی ایتھے ہاتھ آئے نے تھے شام ہلن لگ پہ زندان شام اچھ خوشبوئے امامت نال پورا زندان معطر ہو گیا یہ وہ وقت ہی جس لئے سید الساجدین بابے دا سر لے کے زندان دے درتے آگا جناب فضادی میرے سامنے موجزہ ہوئے ادھروں دھی ہاتھ چاہے نے دادی زہرہ دا واسطے میں بابا ایک واری ملا دے ادھروں سجاد بابے دا سر کٹے لے کے زندان دے درتے آئے جناب فضادی میں انج وکھے تے میں کہ بعد شہزادی اٹھو دعا قبول ہو گئی معصومہ بابا آ گیا بابا جی کے ذاکر کیفیت پڑے اس بیٹی دی جیڑی سکھ دی ہوئے بابے نو تے یکدم آنکھوں نہ پیو آ گئے این سر چاہ کے دی کتھے میرا بابا میری بنائی کمزور ہے میں بابا نہیں دستا فضا رو کیا دیئے تھی نہ ویکھو زندان دے بوئے تے ویر دے ہتھاں تے ویکھ اے سید کا سنالے این ویکھے تے پیو دا کٹے اثر کڑیاں لی رہ لتے دردن دے قرآن دا سر دردن دا سلطان لے کے کھلوتا سید الساجدین آدھن اٹھ بابا ملن آئے شیعہ سنیاں کوشش کیتی ہے اٹھ نہیں سکی نکے نکے ہاتھ جا کیا دیئے سجاد سان لا اٹھ نہیں سکدی ایک واری بابا من ملا کہ بڑیاں فرمایا کتھے لکھے ہے پیو ملن آوے دین کھلوئے تیری قسمیں میں نے اتنا ٹرایا نے میں 4 سالہ بڑھڑی ہو گئی ہڈیاں پانی ہو گئی نے سر دیوال سفید ہو گئے نے اٹھن دے قابل نہیں رہی احسان لا ایک واری بابا دے میں بابے دا ادھار لاؤں کیڑا ادھارا دیئے ساری زندگی میں بابا دے سینے تے ستیاں میرا دل ساتھ تھوڑے رہ گئے ایک واری بابا دے میرا 1400 میل دا تھکا ہویا بابا ہے آج میں بابے نو آکھاں دی دا سینہ حاضر آئی میں صدقے ہوں قیامت دا منظر آئی سجاد انہا للہ پڑھ کے بلا تشبیح بابے دا کٹے اثر معصومہ دے رسیاں لے ہتھاں تے رکھے کوئی تے دیاں دا پیو بیٹھو سے رکھ دینو ذہنی جدید سامنے پیو دا کٹے اثر آوے این کر کے ویکھے سجے دیاں ظلفہ کھپے دیاں سجے داڑی تیرا تریت متھے تے میرا آبے گردن بے ترتیبی نال کٹی ہوئی لب زخمی نے جیڑا پہلا وین کی
تے سیدہ لیا تیری ہائے نکل ویسی بچیاں دی فطرت کوئی نمی شے ہوئے پہلے پیو نو بکھیں دیا نے بابا میرے نوے کپڑے بابا میرے نوے دور قرآن دی قسم مدت بعد بابا سامنے آیا رو کیا دیو جنت دیاں پوشاکاں پاونا لیا ایک واری دی پوشاک ویک او جبریل دے پراتے سمانا لیا کدی دی دا بستر ویک رو رو کے پیا دیئے دی رول گئی ویچ سفران دے اسمت دا پاک نگینا سب چھوٹی قیدنا ایک فطری جملہ ہر گھر دی کہانی سنیو یا شیو اگر تیری جھولی چ دی کھیڈیے میری روے دی تائید کریں بچپنی چ دی پیو نال زیادہ منوس ہوں دی پتر دا پیار بچپنی چ ماں نال زیادہ ہے دھی دا پیار پیو نال زیادہ ہے تسی وے کیا اسی دھی جھگڑے پیو نال کھیلنا بابے نالے سمنا پیو کولے ساریاں زدہ پیو نال کرنیاں نے اگر دینے کسے جھنک دیتی ہے بہن مارے ہے بھرا مارے حتیٰ کہ ماں اچھی بولیے راتی پیو نو شکایت لان دیے بابا بن اممہ مارے کدی سوچی سید کسرا لیا سارے دن دیاں شکایتاں دیاں پیو نال کیوں لان دیاں نے قرآن دی قسم شکایت اتھے لگ دیئے جتھے پیار ڈھیر ہوئے مدتاں دی نکھڑی دے سامنے بابے دا سارا ہے پہلی شکایت لا کیا دیئے بابا تیرے بعد شمر میں بڑا مارے بابا سارے راہ میں مرندہ ہے بابا ایدہ ہاتھ بڑا آفرین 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 بابا دے ہاتھ لوہے دی مندری آئی بابا ذرا ویک میرا جبڑا زخمی ہو گیا مظلوم کربلا نو مسیب کار اندازہ سید کسران آلے پڑھن آلی معصوم ہوئے سنن آلا شبیر ہوئے کیڑا منظر بن دوئے گا مظلوم کربلا دا سار پہ تڑپ دے لم متحرکوین فرمائے میرا پتر سارے دکھ سنا میں اوکھا تیرے تائیں تیرے دکھ سننا آیا رو رو کے پیا دیئے بابا ادن آئے جدن سا مکن آلے نے کچھ سن لے کچھ میرے گواہ کو میرے دکھ پچھلی شبیرہ دن زندان اچ کون ہے تیرا گواہ سجے کھبے شبیر ویکھے فرمین دن بابا سجے کھبے نہ ویک میری الویک میں تن گواہ وکھاواں شبیر آنکھوں لیے دھی پیو دا سر چاہے اٹھتی آلہ پڑھدائی بابے دا سر چہرے دے برابر کر کیا دیلے اکھاں کھول میں وکھاواں شبیر آنکھوں لیے تیرو رو کے پیا دیئے رخسار گواہ ہندی تیڑی دے جیڑے شامیاں ظلم آفرین ایک وین میں ہور کرنا سونا ماحول بن گیا ہو سکدائی کانسو خیرات اللہ ہو راوے ایو گلہ پہ کر دیا انا للہ پیو دے قتل دی چشم دید گواہ دی زندان اچ مر گئی ہل چل مچ گئی شامی زلزل آیا قریبی مکانان جڑے زندان شامی ایک عورت بھج دی آئی آکے مسافر شام نو پوچھ دیئے کیا ہویا اور میں ساڑی معصوم مکان دینا ہی آدھی نہیں میں رسالہ ملون شام دی طرفوں میری ایکو ڈیوٹی ہے کوئی قید خانے قیدن عورت مردی ہے غسل و کفن میں کر دیں غسل و کفن دا نام آیا ولیت المطلقہ شہزادی دے چہرے تے بابے علیہ جلال آگیا فرمائے خبردار کہ قدم نہ رکھ تیری کیڑی جرت ہے تو معصومن غسل لے تو نہیں جان دی اللہ دا قانون ہے معصوم غسل معصوم دیں دے سید کسرا لیا معصوم دا نام آیا حیران ہو کیا دیئے ہیں قیدن بی بی تم کوئی ذاتی سید ذاتی ہیں میری سینہ دی ہاں میں محمد مصطفیٰ دی دھیاں محمد دا نام آیا حد بن کیا دی قسم چوال ہے آج پتہ لگے تو سیدہ دیئے پیغمبر دی دیئے سال ہو گئے ایسا نادیان کسے باغی دیاں بہنہ قید نے اگر تو نبی دی دیئے سیدہ دیئے سڑی جرت نہیں تو اڑی بچی نو ہاتھ لائیے اتنی منت لا نانے دواستے من معصومہ دی زیارت کرا فرمایا کر لے زیارت سید کسرا لیا شامی عورت معصومہ دا چہرہ ویکھے پٹ دی پردے چبہرہ کیا دیو قیدن بی بیاں توڑے چو بچی دی ماں کیڑی ہے رباب آدیے میں آکیوں آدیے دسنا تیری دینوں کیڑی بیماری آئی مرن دے بعد ادیاں کنہ چورات جاری ہے ادھے چہرے تے
تے نیلے کالے دا کیوں میں رو رو کے اصغر دی ماں پیا دیئے علی اکبر دی جاگیر دے وچ یہ نوش مر تماچے مارے اس پیو دیلا اللہ